دوائی لے۔ چلو، کوئی گل بات کرتا ہے۔ السلام علیکم بھائی جان، کی حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے نا؟ بڑیاں دناں بعد مڑ اج لائیو محمد خان چانن تے استاد ثمر صاحب۔ مسٹیکاں دی جناب معذرت۔ استاد ثمر صاحب وی پہنچ ہوندے نیں۔ جی؟ ایہہ کال نہیں جی، ایہہ براہ راست دوستاں نال گپ شپ ہوندی ہے جی۔ جی۔ جتھے کوئی باہر بیٹھا، کوئی کدھر ہی بیٹھا ہے جی، اوہ سانوں ویکھ رہیا، اسی اوہنوں ویکھ رہے ہاں۔ صحیح۔ ایہہ تہانوں دسدا پیا؟ نالے میسج اگوں آ جاندے نیں جی۔ صحیح۔ ویکھ وی سکدے ہن۔ ویکھی وی سکدے ہن جی۔ جے کال اٹھائی جاندی ہے نیٹ توں۔ ہن تے 100 نال گل نہیں ہوندی۔ نہیں جی، فری نہیں جاندی جی، یوٹیوب تے پیکج۔ اوہ پیکج نال فری ہو کے یوٹیوب تے جا رہی ہے۔ ہاں، لائٹاں اسے طرح وی تصویر اپنی دسدی رہندی۔ جی جی، صفائی ہوندی اس لائٹ نال جی۔ ہاں، ویلی ساڈے۔ اوہ یار فون نہیں لیا۔ اوہ زبردستی فون کر دے۔ بولو، اوہ نمبر انہاں کول ہے نہ، کدی نہیں کیتا۔ یار، اساں لیا، تساں اپنا واٹس ایپ تے سارے کیتی۔ انہاں نوں تے پیکج تے مفت پائے گا۔ پتہ نہیں، بوتل کتھے رہندی۔ 7 بجے، 7 بجے آئی بندہ جنازہ پڑھن۔ تو جی 8 کے 8:30 بجے۔ میرا موبائل ہی بہہ گیا دوآ، موجولا۔ ایہہ دوائی تو ضرور لینی۔ ضرور تو میلہ لگا ہے۔ بڑا مزہ۔ پانی نال تو۔ ہاں۔ ڈاکٹر جیہڑے کردے۔ چل چل۔ بندے پہلے تاں پچھوں زیرو ہو گئے، ہن مک ہو گئے۔ میسج آندے جاندے رہندے۔ السلام علیکم جی ناظرین، میں تہاڈا اپنا ثمر بھروانہ تے تسی ویکھ رہے ہو یوٹیوب چینل ثمر بھروانہ آفیشل۔ پنجابی ادب دے فروغ واسطے تے ماں بولی دی خدمت واسطے میرا چینل پیش پیش ہے۔ کجھ دینہہ وچوں ذاتی مصروفیات دی وجہ توں غیر حاضر ہوون واسطے معذرت خواہ۔ تے میرے نال تشریف رکھدے ہن مزاحیہ فنکار محمد خان چانن۔ مہربانی جی۔ محمد خان چانن اک مزاحیہ شاعر وی ہے، تسی سارے بھرا جاندے ہو، تے مزاحیہ فنکار اداکار وی ہے، جس دے ڈرامے روز تساں کسے نہ کسے چینل تے ویکھدے رہندے ہو۔ تے میرے چینل تے وی محمد خان چانن دے کافی سارے ڈرامے ریلیز ہو چکے ہن۔ تے شکر گزار ہاں میں اپنے سارے بھائیاں دا جیہڑے ساڈے پروگرام لائیو نوں پسند کردے ہن، سندے ہن، ساڈے نال چلدے ہن تے ساڈے ڈرامے وی ویکھدے رہندے ہن۔ محبتاں جی نہیں۔ تے کافی دناں توں بعد اج مڑ حاضر خدمت آئے۔ آواز کم ہے بھائی صاحب۔ جی بھائی عبیداللہ سگل صاحب، انشاءاللہ آواز ہوسی جی، زیادہ ہو جاسی۔ تے جی رائے سہیل عباس جکھڑ صاحب، مہربانی جی۔ پیر مولا علی علیہ السلام مدد جی۔ جی بھائی امیر حیدر جی، بڑے دناں توں بعد واقعی آئے ہاں، لیکن جیہڑا ہے نا مصروفیات کجھ گھر وچ ایسیاں ہن بھائی، جس دی وجہ توں حاضر نہیں ہو سکے۔ تے ہن انشاءاللہ ملاقاتاں ہوندیاں رہسن۔ جی مہربانی عبیداللہ سگل صاحب، چک 245 جھوک سگلاں۔ آواز ہن دسو جی، ٹھیک آ رہی ہے؟ یوسف سانول بلیانہ صاحب، مہربانی جی۔ جی ایہہ بالکل گھریلو مصروفیات دی وجہ توں کجھ حاضر نہیں ہو سکیا۔ رانا امان اللہ جوئیہ صاحب جی، وعلیکم السلام، بہت شکریہ جناب۔ امیر حیدر صاحب مہربانی، عبیداللہ سگل صاحب جی سلامت رہو۔ مہربانی جناب جی۔ آواز پوری ہوئی ہے تاں دسو جی، آواز دے بارے عبیداللہ سگل صاحب فرمایو۔ جی قیصر شہزاد زخمی صاحب مہربانی۔ قیصر شہزاد زخمی صاحب یونان توں ساڈے نال پروگرام وچ شامل ہن، مہربانی جناب۔ یوسف سانول بلیانہ صاحب جی شکریہ، تساں سانوں دسیا ہے بھئی آواز ساڈی ٹھیک آ رہی۔ جی، میں کبریا کے نام سے کرتا ہوں ابتدا، خیر الوریٰ کے نام سے کرتا ہوں ابتدا۔ میں کبریا کے نام سے کرتا ہوں ابتدا، خیر الوریٰ کے نام سے کرتا ہوں ابتدا۔ اور مشکل سے آج تک میں نے کھائی نہیں شکست، مشکل کشا کے نام سے کرتا ہوں ابتدا۔ کیا بات ہے، کیا یہ سید چاند حیدر نقوی صاحب، شکر گزار جی۔ مہربانی بابا جی۔ میں خوش آمدید جی چینل تے، لائیو پروگرام سنن دا شکریہ۔ محمد خان چانن ہوراں دی طرفوں وی شکر گزار ہاں جی، بلکہ اوہ آپ شکر گزار ہے سر نال۔ محبتاں جی، محبتاں بابا جی، محبتاں۔ عبیداللہ سگل صاحب جی، مہربانی، شکر گزار جی۔ مہربانی جی سید چاند حیدر نقوی صاحب۔ محمد سے علی کی ذات کا عرفان لیتے تھے، اور اک لمحے میں وہ ساری حقیقت جان لیتے تھے۔ محمد سے علی کی ذات کا عرفان لیتے تھے، اور اک لمحے ساری حقیقت جان لیتے تھے۔ رسالت کے زمانے صحابہ کی یہ عادت تھی، منافق کو علی کے بغض سے پہچان لیتے تھے۔ کیا بات ہے سر۔ بہت شکریہ جی۔ سامعین و شائقین حضرات، اللہ پاک خوش رکھے جی شاہ صاحب۔ اور اختیارات دا حق ادا ہو گیا ہے۔ فاصلہ مٹ گیا ہے، فیصلہ ہو گیا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اختیارات دا حق ادا ہو گیا ہے۔ جی، بھائی ملک محمد خان صاحب لاہور توں ساڈے نال پروگرام وچ شامل ہن۔ شکریہ بھائی محمد خان صاحب آف لاہور۔ اختیارات دا حق ادا ہو گیا ہے، فاصلہ مٹ گیا ہے، فیصلہ ہو گیا ہے۔ لا الہ ہووے ہا، نہ خدا ہووے ہا، اوندا احسان ہے بچ بچا۔ کیا بات ہے، کیا بات۔ لا الہ ہووے ہا، نہ خدا ہووے ہا، اوندا احسان ہے بچ بچا بچا ہو گیا ہے۔ گھنے دیہاں توں بعد حیاتیاں۔ جی بھائی عبیداللہ سگل صاحب دے حکم تے دوہڑا حاضر خدمت ہے کہ گھنے دیہاں توں بعد حیاتیاں ہونی، چنگا آیا زخم گھلاویں۔ گھنے دیہاں توں بعد حیاتیاں ہونی، چنگا آیا زخم گھلاوݨ۔ تیرے جیہے لقمان مریضاں تے دعائیں منگنا نت پیا۔ کیا بات ہے۔ تے ایڈا ثمر اچیچ دا کہیں گھلے۔ جی جی۔ جو پھٹ آیا ہے ثمر ڈکھاوݨ۔ چنگا اپڑیا لوݨ دی مٹھ لے کے، تینوں ہائی متاں نمر نہ جاویں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جی، زریاب زیبی صاحب کون ہن جی؟ امیر حیدر بھائی، میں تاں جاندا ہی نہیں زریاب زیبی صاحب نوں۔ جی حسن تارڑ صاحب، شکریہ جی۔ فرمائیے جناب، حسن تارڑ صاحب ہیلو کردے ہن۔ وعلیکم السلام جناب، وعلیکم السلام۔ تو محمد خان چانن دا ڈرامہ تساں ویکھیا ہوسی، کیہڑا ڈرامہ تہاڈا آخر تے ہے، جس دے وچ انگلش ٹیچر ہن؟ جی جی، ٹیچر جی۔ جی، انگلش ٹیچر ہن تے رول نمبر 6۔ 6 رول نمبر دا ناں ہے جی ڈرامے دا، 6 رول نمبر۔ تے جیہدے وچ محمد خان چانن انگلش ٹیچر ہے تے چونسا جیہڑا ہے اپنا، اوہ ہے پی ٹی۔ چونسا پی ٹی، محمد خان چانن انگلش ٹیچر۔ جی، محمد خان بھائی، تہاڈی گل دی سمجھ نہیں آئی۔ مہربانی جی عبیداللہ سگل صاحب، چک 245، جھوک سگلاں۔ کیوں آکھاں توں میرا کجھ نوں لگدا، او میرا بھرم وقار تاں۔ کیوں آکھاں؟ کیوں آکھاں توں میرا کجھ نوں لگدا، میرا بھرم وقار تاں ہویوں۔ جیندی مٹھ اچ زندگی اے کملیاں دی، میرا او دلدار تاں ہویوں۔ کیا بات ہے جی۔ تے رجا کوئی نوں سانگے بکݨ دی خاطر، ودا اجݨ تیار تاں ہویوں۔ پر میرا اپݨا ثمر ضمیر ہڑیندا اے، کیویں مکراں یار تاں ہویوں۔ ہاں، کیا بات ہے۔ ملک احمد نواز ردھانی صاحب، وعلیکم السلام، شکریہ جناب۔ بھائی امیر حیدر صاحب، مہربانی۔ خوشابی۔ اچھا، اچھا، زیب خوشابی صاحب۔ بالکل جی، انشاءاللہ پہلے وی اک واری آئے ہن تے ہن وی دوبارہ انہاں نوں تکلیف دینے آں جی۔ اور گلاں دل دیاں دسݨ تے دل کوئی نہ، پر توں مجبور چا کیتا۔ جی سنگر جاوید علی شیرازی صاحب، وعلیکم السلام، مہربانی جی۔ سنگر جاوید علی شیرازی صاحب، چک 231 کموکہ۔ گلاں دل دیاں چانن دسݨ تے دل کوئی نہ، پر توں مجبور چا کیتا ہے۔ جو پردیس اچ ثمر جناب دی اودر دل تروڑ کے چور چا کیتا۔ کیا بات ہے جی۔ ٹھڈے ساہاں دی قبر اچ دفن نماشیں، سدھراں دا پور چا کیتا ہے۔ جی۔ سنجے پیٹ دے دوزخ سجݨاں توں سچی گل ہے دور چا کیتا ہے۔ استاد جی، اللہ کرے تے بھئی اے دربار آلا جو میرے رٹھے ہوئے سجݨ منیویں۔ اللہ کرے تے ایہو دربار آلا، میرے رٹھے ہوئے سجݨ منیویں، جو میری اگے وانگوں زندگی ہو جاوے، جو میرے ہاسے واپس ڈیویں۔ جی۔ تے دیساں سال پسالے میں وی منتاں عاقب، جو میرے سگویں ڈانگ پرتیویں۔ کیہڑی لوڑ آ دھکیاں ٹھڈیاں دی، جے ایہہ سجݨ سیاݨے تھیویں۔ لکھ واری ثمر بھلیندے ہوسو، پر یاد تاں آندا ہوسی۔ جی، جی۔ پردیسی بھراوو، لکھ واری ثمر بھلیندے ہوسو، پر یاد تاں آندا ہوسی۔ کسے وسدے دور اچ نکھڑݨ دا ڈر یاد تاں آندا ہوسی۔ تے اݨ نبھدی توں کھڑکاوݨا کہیں دا در یاد تاں آندا ہوسی۔ اوئے پردیس دے واسیو، شام نوں اکثر گھر یاد تاں آندا ہوسی۔ کیا بات ہے جی، کیا بات۔ تے ہوندا انج ہووݨا ہے بھئی، پکھی شام نوں واپس ہٹ پئے نی تے مجبوری کئی بݨ گئی۔ کیا بات ہے استاد جی، کیا بات۔ پکھی شام نوں واپس ہٹ پئے نی۔ جی، جی۔ اوئے مجبوری کئی بݨ گئی ہے۔ توئیں ہٹݨ دے ہݙکے ہی لا چھوڑن، انج بݨ گیا ذہن نشئی۔ صحیح ہے۔ کوئی فون یا خط کوئی ثمر آیا ای۔ جی۔ کدی پچھلیاں خبر وی لئی ای۔ ہر ڈبدا سورج پچھدا ہوسی، کیویں اج کل نبھدی پئی ہے۔ کیا بات ہے جی، کیا بات۔ جی بھائی امیر حیدر ہوراں دی فرمائش تے، میں ثمر آں، کوئی تیرا دشمن نہیں، مینوں لگدا جان تے آ ونج۔ جیڈا ای ہیں مجبور پابندیاں وچ، کوئی مار تران تے آ ونج۔ جو حق بندے ای مر گئیاں اودراں دی، دے ثمر مکان تے آ ونج۔ تیری اودر حلیے ای گل کر چھوڑن، میری شکل سنجان تے آ ونج۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ مہربانی جی بھائی محمد خان کھوکھر صاحب، ہال سیٹل لاہور۔ بڑے شوق توں ثمر ٹھہا ستھرا کے، بدھے سنگت دے ایرے یاد ہن۔ کیا بات استاد جی۔ توں جتھوں جتھوں لنگھنا کج رکھنے، میں جت، وقاص جٹ صاحب، شکریہ جی۔ بڑے شوق دے نال ٹھہا ستھرا کے، بدھے سنگت دے ایرے یاد ہن۔ میں جتھوں جتھوں لنگھنا کج رکھنے، توں چر تائیں پہرے یاد ہن۔ کیا بات ہے جی۔ تے زلفاں دے ہاں تے لیٹدے وتنے، او نانگ اپہرے یاد ہن۔ او بت وگڑے ہوئے نوں تیریاں باہیں دے اجیں تائیں وی دائرے یاد ہن۔ کیا بات استاد جی، کیا بات۔ بہت شکریہ محمد خان چانن دا ڈرامہ تساں اس توں پہلے ملاحظہ فرما چکے ہو، چاچے نال شادی۔ جی جی۔ محمد خان چانن ہوندا ہے بہاول شیر وٹو دا بھتریا۔ بہاول شیر وٹو ہوندا ہے بڑا رئیس آدمی۔ تے محمد خان چانن اک دن بیٹھا ہوندا پریشان، تے کولوں بندے لنگھدے نیں، پچھدے نیں کیوں پریشان ہے، تے او پہلے اپنے چاچے دا تعارف کریندے۔ جی جی، بالکل جی۔ جس ویلے اوہدے کولوں پچھدے نیں پریشانی دا سبب، او دسیندا نہیں، تے وت اوہدے کولوں تعارف پچھدے نیں تے او آہندا ہے، میں بہاول شیر وٹو جیہڑا اتنا امیر آدمی ہے، اس دا میں بھتریا جی۔ بھتریا۔ جی محمد خان چانن صاحب، نیٹ پین پین لئی رکھنا ہے۔ جی ضرور جی محمد خان چانن صاحب، بھائی محمد خان کھوکھر صاحب، حکم دی تعمیل جی۔ اپنا تعارف کراندے نیں بھئی میں بہاول شیر وٹو دا بھتریا تے او اتنا رئیس آدمی، اوہدیاں کوٹھیاں لاہور، اسلام آباد تے اوہدے اپنے بنگلے تے جناب گڈیاں تے مکدیاں نہیں۔ تے او آہدے نیں، میں مڑ توں پریشان کیوں ہے؟ تے آہدا ہے، میں اک لڑکی نوں چاہندا ہاں تے اس لڑکی نے میرے نال شادی نہیں کیتی۔ تے او آہدے نیں، بھئی تے اتنا تیرا چاچا امیر آدمی ہے تے توں اک لڑکی نوں چاہنا تے اس تیرے نال شادی کیتی ہے؟ لڑکیاں تاں امیراں بندیاں نوں چاہندیاں نیں بھئی اسی امیر گھر چ جاویے جتھے اسی سکھی رہیے۔ تے ایہہ آہندا، میں دسیا اس لڑکی نوں، میرا چاچا اتنا امیر آدمی ہے۔ تے اس آکھیا بھئی توں جو دسیا بھئی میرا چاچا امیر آدمی ہے، تے مڑ کی بنیا؟ تے چانن آہندا ہے، اس مڑ میرے چاچے نال شادی کر لئی۔ تے میرے نال کوئی نہ کیتی اس۔ جی شکریہ وقاص جٹ صاحب، نہایت شکر گزار۔ محمد خان چانن دے ڈرامے تسی کافی سارے ویکھ چکے ہو۔ محمد خان چانن تے چونسے دی کبڈی تساں ویکھی۔ ڈاکٹر ٹنڈا اچ چونسا جیہڑا ہے او ڈاکٹر ہے تے محمد خان چانن جیہڑا ہے مریض ہے جی۔ ایہہ مریض ہے۔ اس توں بعد ہے او چٹکی چانن دی تساں ویکھیا ڈرامہ جی۔ اس توں بعد تساں ڈرامہ ویکھیا جی پرچاوݨی دانداں دی۔ جی۔ ہیں جی؟ مڑ پرچاوݨی بھرجائی دی جی۔ پرچاوݨی مڑ جیہڑی چونسے دی سواݨی فوت ہوندی ہے تے اس نوں پرچاوݨ واسطے جاندا تے جیہڑا گل لگدے نیں، او سارے ڈرامے تسی محمد خان چانن دے ویکھ چکے ہو۔ تے محمد خان چانن کوئی اک میرے چینل تے کم نہیں کردا، کافی سارے چینلاں تے کم کر رہیا ہے۔ تے انشاءاللہ جلدی نال ہر پاسوں، ہر اتھے جھنگ دے جتنے چینل ہن، انہاں توں محمد خان چانن متعارف کراندا رہساں۔ تے محمد خان چانن گڈ ایکٹر ہے، اک بنیا تنیا جیہڑا ہے نا، اک فنکار ہے۔ اس دے وچ اک فنکار موجود ہے۔ تے کوئی وگ گیا سائیں پردیس تے واپس آیا نا، تے آہندا ہے بھئی سنا مڑ پچھے کیویں نبھدی رہی ہے۔ نبھدی رہی ہے۔ جی، جی۔ آہندا ہے، تینوں کیہڑا پتہ جو کی بھا تلدی رہی، او جداں تاک ولا کے ٹریوں۔ تینوں کیہڑا پتہ کی بھا تلدی رہی، جداں تاک ولا کے ٹریوں۔ او سنگ دل انسان آ، اودھر دے ہتھیں خنجر نپا کے ٹریوں۔ کیا بات ہے سر جی، کیا بات ہے۔ تے جیندے تریڑیاں ساڑی بھرم دی چادر۔ جی جی۔ اگ ایہو جہی لا کے ٹریوں۔ او بیلی ثمر دے روگ گھٹاونے آنی تے اتھوں روگ ودھا کے ٹریوں۔ کیا بات ہے سائیں، کیا بات۔ اس آکھیا، اچھا، انی اسی ہور دس، مڑ پچھے جیہڑا ہے، میں تاں گیوم وگ۔ تے پچھے جیہڑا ماحول آ، ماحول کیویں دا بن گیا؟ جی جی۔ آہندا اے، تیرے جاون نال ماحول انج دا بنیا جو وسوں جنگل دے وانگ دسیون لگ پئی۔ وسوں جنگل دے وانگ دسیون لگ پئی، انج وانگ دیہاڑیاں دھکیاں۔ کیا بات ہے سر جی، انج وانگ۔ انج وانگ دیہاڑیاں دھکیاں۔ ساری زندگی نیویاں کدی نہ ہوئیاں، اکھیں توں کروا گیوں جھکیاں۔ کیا بات ہے جی۔ تے اے جو آپ مڑ، اے جو چانن آپ مہاریاں روندیاں۔ ہاں، اے جو آپ مہاریاں روندیاں۔ ساری زندگی نیویاں کدی نہ ہوئیاں، اکھیں توں کروا گیوں جھکیاں۔ تے مڑ اے جو آپ مہاریاں روندیاں وتیاں۔ جی۔ افسوس کدائیں نہ ٹکیاں، اکھیں لگیاں ثمر مرا گھدیاں نی، تے پئیاں جا جا سستیاں وکیاں۔ کیا بات ہے سر جی، کیا بات۔ بہت شکریہ۔ تے آیا ہے نا، تے اوہنوں آہندا بھئی اجے تائیں وی نا، چانن صاحب آہندا، جیہڑا توں واپس آ گیا ہے نا۔ جی جی۔ انہیں جیل دی کد توں ہٹے آئے۔ جی، عرفان سیال صاحب جناب دے شکر گزار۔ محمد خان کھوکھر صاحب جی، شکریہ۔ آہندا ہے بھئی انہیں موت دی کد توں ہٹیاں۔ جی جی۔ جیہڑا آ گیا ہے نا، این جیہڑا ہے نا، آیا وی نیزے تے، تھوڑا جیہا لیٹ ہو جاندا نا تے مڑ ساڈے آلا تاں کتی گیا۔ اورے ہن تائیں تاں ترٹی آئی سنگت دی لانہہ، تے پکا گاڈھ مڑ دھاگا چھڈیا۔ اورے ہن تائیں ترٹی آئی سنگت دی لانہہ، پکا گاڈھ مڑ دھاگا چھڈیا ای۔ رسوائی دا بھرم دی چادر توں لاہ ثمر الگا چھڈیا ای۔ تے لائی لگ جائے دل نوں یا آیا ایں، لا ایہو جیہا لاگا چھڈیا ای۔ انج لگدا اے پچھلیاں نبھیاں تے اپوئیں مال سہاگا سٹے۔ کیا بات ہے جی، کیا بات۔ تے آہندا اے جیہڑا توں آیا ہے نا، اے تیرا بہوں وڈا احسان ہے۔ بے شک۔ تیرے مکھ نوں کائی اکھ نہ ویکھے، او بدنیک اخیرلے ساہ۔ ہاں ہاں۔ آہندا جیہڑا تیرا مکھ انور ہے نا، اے بدنیک اکھیں دے ویکھن دے لائق نہیں۔ جی جی۔ تیرے مکھ نوں کائی اکھ نہ ویکھے، بدنیک اخیرلے ساہ تائیں۔ شالا نازک بت نوں نہ اپڑے کوئی سیک اخیرلے ساہ تائیں۔ چانن صاحب، جی، جی۔ تیرے مکھ نوں کائی اکھ نہ ویکھے، بدنیک اخیرلے ساہ تائیں۔ شالا نازک بت نوں نہ اپڑے کوئی سیک اخیرلے ساہ تائیں۔ ساہ تائیں۔ تے جیویں اج آ بنیا ایں، بنیا رہیں۔ جی جی۔ انجے ٹیک اخیرلے ساہ تائیں۔ جیویں اج آ بنیا ایں، بنیا رہیں۔ انجے ٹیک اخیرلے ساہ تائیں۔ جی جی۔ وی ہو کے آیا ایں، نہیں لہندی تیری نیک اخیرلے ساہ تائیں۔ کیا بات ہے سر، کیا بات ہے۔ بہت شکریہ جی۔ تے آہندا مڑ حالات دی بیٹھے نا تے ہک دوئے توں حال احوال۔ بہت شکریہ عبیداللہ سگل صاحب جی، ملک محمد خان کھوکھر صاحب، امیر حیدر صاحب۔ آہندے حال احوال ہووے نا تے آہندے تیتھوں بڑا انج ہوئی جو تیتھوں نکھڑ کے تے منٹ ہا سال دسیندا۔ تیتھوں نکھڑ کے منٹ ہا سال دسیندا، وتھوں جد توں بشر توں پئیاں۔ جی۔ پیا انج کوئی ایڑ نصیباں نوں، کسے سجن نہ خبراں لئیاں۔ بخت ہتھ جاون چانن صاحب، خبراں کون لیندے؟ بالکل جی، بے شک۔ تیتھوں نکھڑ کے منٹ آ سال دسیندا، وتھوں جد توں بشر توں پئیاں۔ پیا انج کوئی ایڑ نصیباں نوں، کسے سجن نہ خبراں لئیاں جی۔ تے بھن چھوڑن جام صراحیاں مٹکے، دیدار دے ثمر نشئیاں۔ بھن چھوڑے جام صراحیاں مٹکے، دیدار دے ثمر نشئیاں۔ تیرے آون نال دیہاڑے بھائیں پئے تے مٹ یار متھاجیاں گئیاں۔ ہاں، کیا بات ہے، کیا بات ہے۔ جی، مہر نور حسن فیصل سپرا صاحب، آفیسر محکمہ تعلیم، آن ڈیوٹی جھنگ۔ بہت شکریہ جی، مہر نور آصف فیصل سپرا صاحب۔ فیصل سپرا صاحب اپنے وقت دا شہباز پاکستان شاعر ہے۔ جی، جی، بے شک جی۔ تے ککڑ والا جیہڑا دوہڑا نا، میں اج او ککڑ کہا چھڈیا ہے۔ ایہہ دوہڑا وی بھائی سپرا ٹنگ چھوڑیا۔ ٹنگ چھوڑیا جی، بالکل ٹنگ چھوڑیا۔ جیہدی بان تے سجن جدا ہویا، او کل میں ککڑ کہا چھڈیا۔ بے ٹائماں روز بلیندا ہا۔ کیویں اگوں پتہ نہیں، بے ٹائماں روز بلیندا ہا۔ جی، مہر نور آصف فیصل سپرا صاحب، آفیسر محکمہ سپیشل ایجوکیشن جھنگ۔ جی، جی۔ بہت شکریہ جناب نور آصف فیصل سپرا صاحب، درستی کر دتی ہے، میں سپیشل the لفظ چھوڑ گیا ہوں۔ تے او دسنا چاہندے ہن بھئی میں گنگیاں تے بہریاں دا جیہڑا نا استاد۔ جی، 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 بالکل جی، بالکل۔ او بھلا گھپا تے توں کسے خیری میری بندے نوں کدی پڑھا لیا کر۔ ضرور گنگیاں باتیاں نوں پڑھاون ہوندے، او بات تے آ۔ اپنا تیرا قد ہے جیہڑا، او عقل ہیٹھاں رہ جاندا، تیرا قد اتاں لگ جاندا۔ جی، جی، کھجی ہویا جی، کھجی۔ کھجی، کھجی۔ جی۔ ہا، کڑما ٹانگے لا چھڈیا ہے۔ بے ٹائماں روز بلیندا ہا۔ ہا، کڑما ٹانگے لا۔ ہا، کڑما ٹانگے لا چھڈیا ہے۔ جیندی بانگ تے ڈھول جدا ہویا، میں کل او ککڑ کہا چھڈیا۔ ہائے ہائے، واہ سپرا واہ۔ او زندگیاں تیریاں تے نال تیریاں بچیاں دیاں۔ بے شک جی، بے شک۔ تیرے حسیب دی زندگی ہووے۔ سپرا صاحب، اج ہور دا تے کل ہور کسے دا، رکھی یاد میں او بندہ ہاں نہیں۔ اج ہور دا تے کل ہور کسے دا۔ جی، جی۔ رکھی یاد میں او بندہ ہاں نہیں۔ ہاں نہیں۔ اوئے کجی رکھے ہن تیریاں قدماں دے، دتے میں اجے مٹن نشان نہیں۔ کیا بات ہے سر جی، کیا بات۔ جی، جی، امیر حیدر صاحب، ککڑ نوں چھری پھیر چھڈی اے دوئے اپنے فیصل سپرا جی۔ اج ہور دا تے کل ہور کسے دا، رکھیں یاد میں او بندہ ہاں نہیں۔ کجی رکھے ہن تیریاں قدماں دے، دتے میں اجے مٹن نشان نہیں۔ اے میرے ثمر اعتبار جما کے توئیں۔ جی۔ اگے شکر اے ماریا تھاں نہیں۔ چا قسم تے لا میری بانہہ نوں ہتھ، جو اگاں پھٹن دا لیسیں ناں نہیں۔ کیا بات ہے جی، کیا بات۔ جی ملک محمد خان کھوکھر صاحب، تیرا روز پٹاکا پیون پیون۔ جی۔ پی جگر میرے دی رت پی۔ مست ہو کے وانگ شراب دے پی، طبلے تے لا کے گت پی۔ کیا بات ہے۔ تے اکا صرفہ نہ کر ثمر دا چن، تسا توں نہ رہیں وت وت پی۔ پی جگر دی رت پر تت نہ لا، کسے غیر دے جام چوں مت پی۔ آہا، آہا، کیا بات ہے سر جی، کیا بات ہے۔ تیتھوں نکھڑ کے چڑیاں چین دیاں، میں یار اڈائیاں ای کئی۔ ہاں، کئی نہیں، کیا بات ہے سر جی۔ تیتھوں نکھڑ کے چڑیاں چین دیاں، میں یار اڈائیاں ای کئی نہیں۔ بھاویں سوہنیاں رہیاں ہن رو رو کے، میں تاں ہور دے لائیاں ای کئی نہیں۔ جی۔ تے تیتھوں نکھڑ کے جتنیاں گھڑیاں نبھیاں، جی ہاں۔ سکھ نال نبھائیاں ای کئی نہیں۔ ہاں۔ بھاویں گھٹ گیا نور میں تیریاں راہاں توں، اکھیں ثمر ہٹائیاں کئی نہیں۔ کیا بات ہے بھائی، کیا بات۔ جی بھائی عبیداللہ سگل صاحب، مہربانی۔ غربت اعتبار ونجا چھوڑن، میریاں ہاماں ای کوئی نہیں۔ تے منجی مل لئی اے تیریاں جھوریاں توں، مینوں ہور تاں وہماں ای کوئی نہیں۔ کیا بات ہے سر جی۔ جدے منہ کر جاواں ثمر جہان اچ کوئی دسدا لامہ ای کوئی نہیں۔ لامہ ای کوئی نہیں۔ بھاویں مردا بچیاں سجن نوں اج تائیں دتا ثمر الامہ ای کوئی نہیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بہت شکریہ جی قیصر شہزاد زخمی صاحب، حال سیٹل یونان۔ تینوں ٹردیاں واریں ہٹکیا ہا، وادھوں ہک دینہہ یار نہ گھتیں۔ ہاں۔ چنگا ڈھول جو ہویوں واپسی دی، میری چیٹ وسار نہ گھتیں۔ ہاں، کیا بات ہے جی۔ تینوں ٹردیاں واریں ہٹکیا ہا، جو وادھوں ہک دینہہ یار نہ گھتیں۔ مظہر سالک صاحب، وعلیکم السلام جی، شکریہ۔ تینوں ٹردیاں واریں ہٹکیا ہا، وادھوں ہک دینہہ یار نہ گھتیں۔ چنگا ڈھول جو ہویوں واپسی دی، میری چیٹ وسار نہ گھتیں۔ کیا بات ہے سر جی۔ تے توں آ ثمر دے دل دا واحد علاج ایں۔ جی۔ ڈھل زیادہ یار نہ گھتیں۔ جو انجے لاپرواہی تے غفلت وچ میرے سائیں گوئی مار نہ گھتیں۔ کیا بات ہے سر جی، کیا بات۔ بھائی مظہر سالک صاحب، کی حال ہیں؟ ٹھیک ہو؟ جی مظہر سالک صاحب، محمد خان چانن پچھدے ہن حال احوال، تے اللہ پاک دا شکر جی۔ مظہر سالک صاحب ساڈے کول پچھدے ہن حال احوال۔ خیر مہر جی، شکر الحمدللہ۔ جی بھائی امیر حیدر صاحب، کدی کدی تاں سارا ہی میں دا ہونا ہے۔ جی۔ ہاں، انج دا ٹھار چھڑینا ہے۔ نہ ڈر نہ جھاکا، ترے ترے دینہہ میں نال گزار چھڑینا ہے، کیا بات ہے۔ میں ثمر نچلکا ہو وینا، جی ہاں۔ پکا کر اعتبار چھڑینا ہے۔ اے مڑ کے دھاڑ ای رس پمنا ہے تے تھاں کملیا مار گھتینا ہے۔ کیا بات سر، کیا بات۔ دے چھڈیا ہے پھاہ خودداریاں نوں، ضداں مینوں سٹنیاں پئیاں۔ سجناں دے شہر چوں کلیاں آخر مجبوراً پٹنیاں پئیاں۔ کیا بات سر جی۔ تے وت پچھ نہیں، مظہر سالک صاحب جی آہدن الحمدللہ فیصل بھائی۔ تے فیصل بھائی ہوری پچھدن امیر حیدر توں بھئی کی حال ہن؟ دے چھڈیا اے پھاہ خودداریاں نوں، ضداں مینوں سٹنیاں پئیاں۔ سجناں دے شہر چوں کلیاں آخر مجبوراً پٹنیاں پئیاں۔ تے وت پچھ نہیں جتنیاں ثمر مسلسل راتاں جاگ کے کٹنیاں پئیاں۔ ہنجوں اتنیاں لڑھیاں جھولی چوں بکاں نال جھٹنیاں پئیاں۔ کیا بات ہے، کیا بات۔ شکر گزار جی اپنے سارے بھائیاں دا۔ تے اج چونکہ کافی دناں توں بعد پہلا دن ہے، اس واسطے ٹائم تقریباً ہو گیا ہے 40 منٹ۔ کل رات لا انشاءاللہ غالباً 8:30 توں پروگرام، 8:30 توں 9:30 تائیں کرساں جی۔ ٹائم ہوسی جی 8:30 توں 9:30، کیونکہ کجھ دوست جیہڑے ہن اوہ اپنی ڈیوٹیاں توں فارغ نہیں ہوندے 8 وجے، تے انہاں دا بار بار اصرار آ کہ ٹائم 9 وجے کرو جی۔ تے 9 وجے تاں زیادہ لیٹ ہو جاندی ہے، سونا وی ہوندا ہے۔ اس واسطے 8:30 وجے انشاءاللہ کل توں پروگرام سٹارٹ ہوسی تے 9 توں بعد 9:15 یا 9:30 تے ختم ہو جاسی۔ سارے بھراواں نوں گزارش ہے کہ ویلے سر 8:30 وجے ٹھیک تشریف لیا کے ساڈا مان ودھیسو تے جیہڑا ساڈے پروگرام نوں چار چن لیسو تے اپنا ٹائم نال پیکج لیسو تے ساڈے نال یوٹیوب تے لائیو ہمسو۔ تے مظہر سالک صاحب، مہر توقیر دے نال۔ جی، مظہر سالک صاحب دے حکم تے بھائی مہر توقیر ہوراں دے ناں دوہڑا کرنے آں جی کہ دکھ ثمر سنبھلدیاں گل پئے گئے۔ اسیں جھب رنگ روپ وٹا گئے۔ کجھ اودراں وال سفید چا کیتے تے کجھ روسے کمر نوا گئے۔ کیا بات ہے۔ ہو ٹائم توں پہنچ ضعیف گیا سے، بس چہرے ہی رنگ بدلا گئے۔ گھن بن کے الڑ جوانی نوں، اے افسوس انیندرے کھا گئے۔ کیا بات ہے سر جی، کیا بات۔ تے 4 منٹ تن باقی ہن جی پونے گھنٹے چوں۔ تے محمد خان چانن ہوراں نوں آہنے آں بھئی مزاحیہ دوہڑے سناون۔ اے 3-4 منٹ جیہڑے ہن، تقریباً 3.5 منٹ، اے شفقت کریسن جی محمد خان چانن ہوری۔ جی جی، بسم اللہ استاد جی۔ قیصر شہزاد زخمی صاحب شکر گزار جی، مظہر سالک صاحب تابعدار جی، محمد خان چانن۔ میرا پھٹ ہویا ڈھول بلاں بن کے جو راتی دن دا آن وکھالے۔ ہاں۔ بھائی مظہر سالک صاحب، میرا پھٹ ہویا ڈھول بلاں بن کے جو راتی دن دا آن وکھالے، چک نال ملخ دے کوٹھیاں توں لا لیندا ہا پرنالے۔ شاباش۔ تے منہ ہول توں چانن دھوندا ہی کوئی نہ، میرا مشکی صاحب سیالے۔ بڑی قوم نفیس دا لگدا ہا، گھس امدا ترپڑ ہنالے۔ جیو۔ تے تیری تاں بھائی حسن دی پھٹ توں تک نہیں پئی، جو توں سمجھیا ہے میں بیکار ہاں۔ واہ واہ۔ تیری حسن دی پھٹ توں تک نہیں پئی۔ شاباش۔ جو توں سمجھیا ہے میں بیکار ہاں۔ دل آلا یار مزاحیہ سہی، میں وی آخر ہک فنکار ہاں۔ شاباش۔ تے میں چانن موچی نائی کوئی نہیں۔ واہ واہ۔ نہ میں کوئی گلن کبھار ہاں۔ جو اے منیا حسن دا شاہ ہوسیں، تاں میں وی گھوڑیاں دا سردار ہاں۔ سردار ہاں، واہ جی واہ۔ استاد جی، دوہڑا ہے بھئی، جیندا کھانا میری فطرت ہے، مڑ گئی تونسے دے غم ناں۔ بڑی گل ہے۔ جیندا کھانا میری فطرت ہے، مڑ گئی تونسے دے غم ناں۔ جو میرے کولوں بھانڈے کوئی نہیں چیندا، میں بھانڈیاں کولوں چمناں۔ شاباش۔ تے کجھ دیہاں توں چانن گھٹ گیا ہاں۔ اورے مرنا سوچ کے سمناں، نموں اگلے تل اچ ناشتے دے، انج ست اک پھلکے کھمناں۔ واہ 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 واہ۔ جی استاد جی۔ جیو، 1 منٹ ٹائم باقی۔ حاضر جناب۔ دوہڑا جی۔ مزہ جی یاد نہیں پیا آندا۔ چلو جی، کل رات تک اجازت چاہنے ہاں۔ محمد خان چانن تے میں، تساں اپنے سارے بھراواں کولوں اپنا خیال رکھنا جی۔ کل راتی 8:30 وجے انشاءاللہ پروگرام شروع ہو جاسی تے ٹائم نال تشریف لے آونی۔ پروگرام نوں چار چن لاونے۔ اللہ پاک تہانوں اپنی امان وچ رکھے جی۔ تے اللہ پاک تہاڈی محافظت فرمائے۔ سارے میرے عزیز شاگردان تے بھائی، دوست، بزرگ، سارے جیہڑے پروگرام سن رہے ہن، انہاں ساریاں نوں میری طرفوں سلام عرض تے رب راکھا۔ پاکستان زندہ باد۔ ٹھیک ہو گیا جی، میں ہن جا لینا۔ پہرا۔